اور ماشاءاللہ شاعر اسلام بھی ہیں. بہت ہی پیاری اور سریلی آواز اللہ نے عطا کی ہے. میری مراد برادر اصغر فضیلت الشیخ قاری امتیاز قصوری صاحب حفظہ اللہ تعالی وہ تشریف لاتے ہیں اور اپنے مخصوص انداز میں خطاب فرماتے ہیں. محترم فضیلت الشیخ قاری امتیاز قصوری صاحب حفظہ اللہ تعالی. من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومن يطع اللہ والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفیقا. منگدے دعاواں بے کے یاراں دے وچ کدے جا جا کے روندے سی غاراں دے وچ. اتنا احساس امت دسی پیر نوں ساری عمر یوتا رب نوں مناوندا رہیا. جیڑے کول آ گئے جیڑے کول آ گئے او صحابہ بنے ٹکٹ جنت دے سونا عطاوندا گیا. او محبوب کل سونا ختم الرسل او محبوب کل سونا ختم الرسل جتھوں لنگدا گیا رنگ لاوندا گیا. جاواں قربان میں او دے اخلاق تو جاواں قربان میں او دے اخلاق تو سینے لا کے محمد بٹھاوندا گیا صلی اللہ علیہ وسلم. حمد و ثنا کبریائی یکتائی بڑائی تنہائی سینشائی ہر قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی دے واسطے جو کہ ساڑھے سارے اللہ خالق بھی ہے مالک بھی ہے رازق بھی ہے. علی کل شیء قدیر یفعل ما یشاء علیم حکیم بڑا ہی بریک بین اللطیف ہے.
درود و سلام امام محسن امام الانبیاء انجم طہا حبیب کبریاء احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بذات اقدس دے واسطے قابل قدر واجب الاحترام بھائیو بزرگو، اج دا یہ عظیم اجتماع خوبصورت بزم جڑی سجائی گئی ہے جناب چودھری شاہد جوید صاحب، چودھری اظہر جوید صاحب اور انہوں دی ساری ٹیم، اہل خانہ، عزیز و قارب، اہل گاؤں، اہل محلہ، اللہ سب دا آنا کوشش کرنا اپنی بارگاہ عالیہ دی اندر قبول و منظور فرمائے۔ اور آج دے اس پروگرام دے اندر جنہ دے توسط دے نال آپ احباب دی ساڑے نال ملاقات، اللہ تبارک و تعالی جناب کاری محمد بنیامین عابد صاحب اور دیگر جنہیں ساتھی نے اللہ سب دی محنت اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرمائے۔ یہ پروگرام ایک خوبصورت بزم بڑا ہی شاندار، لوگ جمع ہوندے نے ٹھنڈیاں راتاں دے اندر، کوئی جناب شراب خانے دے اندر، کوئی کلباں دے اندر، کوئی گانے اور ناچ دی محفل دی اوپر۔ کتنے خوش نصیب وہ لوگ نے جیڑے سردی وچ بیٹھے نے، اللہ دے قرآن واسطے بیٹھے نے، سونے نبی دے فرمان واسطے بیٹھے۔ تے ذرا جنی سردی ہے وے انہیں تسی ٹھنڈے نہ بنیا جے، کیونکہ تساں مایا ناز خطیب اور بغیر کسی تعارف دے محتاج جناب قاری محمد یاسین بلوچ صاحب جڑے کہ تعارف دے محتاج نہیں، بہت بڑے عظیم خطیب نے، انہوں دا بڑا ہی جاندار شاندار خطاب ہونے والا ہے، تے انہوں دا خطاب تساں سننا ہے تے انہوں نے اچھی آواز نال ایک چیز چاہی دیئے، وہ کی بھلا؟ سارے بولو اچھی، ایڈی ٹلی سبحان اللہ انہوں نے نہیں چاہی دی، ذرا اچھی آواز نال کہہ دو سبحان اللہ، سبحان اللہ۔ جے سبحان اللہ آئے گی تے تانوں پتہ ہے پھر تقریر انہوں نے کرنی۔ تے آپ احباب گرامی، میں چند ایک انشاءاللہ گزارشات آپ احباب کے سامنے اپنی گفتگو سمیٹ کے انشاءاللہ دعا چاہاں گا۔ اللہ تبارک و تعالی ساڑھے واسطے اج دا مل بیٹھنا ذریعہ نجات بنائے، توشہ آخرت بنائے۔ دنیا کائنات دے اندر ہر بندے دی دلی خواہش ہے، ذرا توجہ کرے آجے، دنیا کائنات دے اندر ہر بندے دی دلی خواہش ہے کہ میرا کوئی اچھا رابطہ، اچھا تعلق، اچھا واسطہ ہو۔ انہوں لوگاں دی کیا بات ہے جنہاں نے اپنی صحبت اچھی بنا لئی، اچھی دوستی، اچھا یارانہ، اچھا تعلق رکھنا اسلام دا حکم ہے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ دوست ایمان تھے۔ اگر تساں کوئی بندہ پہچاننا ہے، او دی بیٹھک، او دی یار بیلی، او دی دوست ویکھ لو۔ اور آپ نے مثال بیان فرمائی، اچھیاں نال بیٹھو گے اچھے ہو جاؤ گے، بریاں نال بیٹھو گے برے ہو جاؤ گے۔ صحبت دا اثر ضرور پیندا ہے۔ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا، ایک بندہ خوشبو بیچن والے دے کول بیٹھدا ہے، کھڑا ہوندا ہے، آپ نے ارشاد فرمایا کہ اگر وہ خوشبو نہیں بھی خریددا، کم از کم اتنا فائدہ ضرور ہوندا ہے کہ انہوں خوشبو آ جاندی ہے۔ اور ایک بندہ پٹھی وچ اگ جلان والے دے کول بیٹھدا ہے، او دے کولوں کوئی کم بھی نہیں کروا رہا، انہوں بیٹھن دا نقصان اتنا ضرور ہے کہ دھواں اور چنگاڑیاں اڈ اڈ کے اودیاں اکھاں چ پے رہیاں نے، چہرے تے سوا پے رہے۔ یعنی جس ماحول اندر بیٹھو گے اس ماحول دا اثر تہاڈے اوپر ہو جائے گا۔ جس صحبت دے اندر تسی جاؤ گے اس صحبت تہاڈے اوپر اپنا رنگ ضرور چھوڑے گی۔ اچھے لوگاں چ بیٹھو گے اچھے ہو جاؤ گے، بریاں چ بیٹھو گے برے ہو جاؤ گے۔ اچھے لوگاں نال چلو پھرو گے، اچھے لوگاں دا یارانہ، اچھے لوگاں دا تعلق تانوں اچھا کر دے گا، اور برے لوگاں دی دوستی، برے لوگاں دا یارانہ تانوں دنیا دے اندر بھی اور آخرت دے اندر بھی ذلیل و رسوا کر دے گا۔
حضرات و حاضرین او لوگ کنے خوش نصیب نے جنہ انبیاء دا ساتھ اختیار کیتا، خاص کر کے او لوگ کنے خوش نصیب نے، کوئی روم تو چلیا، کوئی فارس تو، کوئی حبشے تو آیا، کوئی مشرق تو، کوئی مغرب تو، کوئی شمال تو، کوئی جنوب تو، تے انہاں دوستی تے غلامی اختیار کیتی ہے سونے نبی پاک جناب محمد. سارے اچھی آواز نال پڑھو صلی اللہ، سارے مل کے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دی دوستی اختیار کی تھی. حضرات و حاضرین اس دنیا کائنات دے اندر اس دور وچ او لوگ کامیاب جنہ سونے حضور نو تکیا، آپ نو ویکھیا، زیارت فرمائی، کلمہ پڑھ لیا، مسلمان ہو گئے، صحابی ہون دا شرف حاصل ہو گیا. آج دے دور دے اندر سب تو کامیاب او شخص جنہوں نبی دا راستہ، نبی دا منہج، نبی دا طریقہ، نبی دا دین مل گیا اور اس حق نو انہیں قبول فرما لیا، اور اے دنیا دیاں کامیابیاں نے آخرت وچ بھی کام آن گیاں. لیکن کیا بات ہے کل قیامت والے دن کچھ لوگ ایسے بھی ہون گے جنہاں نو سونے نبی پاک بازو تو پکڑ کے خود انہاں دی سفارش کر کے، خود انہاں دی شفاعت کر کے، اللہ پاک دی منت تے ترلا کر کے میرے سونے محبوب نال جنت وچ لے جان گے. ذرا مل کے آکھو سبحان اللہ. ٹھنڈے ٹھنڈے ہو تسی، بڑے جیدار لوگ ہو، بلگنا دے رہن والے، ذرا محبت نال مل کے کھیسیاں وچوں ہاتھ پاویں نہ کڈو لیکن آواز ضرور کڈو، آکھو سبحان اللہ. نبی پاک علیہ السلام جنت وچ لے جان گے. کنوں لے جان گے؟ اینی کو گل میں دس کے اپنی گفتگو ختم کر دینی ہے. کون کون لوگ نے جیڑے نبی پاک دے نال جنت وچ جان گے، جنہاں نو نبی دی ہمسائیگی، نبی دا پڑوس، نبی دی صحبت مل جائے گی. میں اس ٹھنڈی رات دے اندر دعا کرنا، خالقہ مالکہ اے جننے بھی تیرے گناہگار بندے بیٹھے نے انہاں سارے نو اپنے محبوب دا دیدار بھی دے دی، محبوب دا ساتھ بھی عطا فرما دے. اچھی آواز نال کہہ دیو آمین. کون لوگ نے؟ سب تو پہلے ساری کائنات دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اقربکم منی منزلا یوم القیامت احاسنکم اخلاقا فی الدنیا. اس دنیا کائنات کے اندر جس بندے دا اخلاق اچھا ہوئے گا، جدا رویہ چنگا ہوئے گا، جدا انداز و مزاج چنگا ہوئے گا، جدیاں عادتاں چنگیاں ہون گیاں، میرے آقا علیہ الصلوۃ والسلام فرما دے نے، او دنیا کائنات اندر زندگی بسر کرنے والو، کل قیامت والا دن ہوئے گا، او بندہ میں محمد دے ثابتوں دے زیادہ قریب ہوئے گا. تیرا مل کے آنکھو سبحان اللہ. میں محمد صلی اللہ علیہ وسلم دے ثابتوں دے زیادہ قریب ہوئے گا. پتہ چلے آج کل قیامت والے دن او میرے مسلمان ویر کیڑی قیامت، جس دن پہلا نفخہ یعنی پہلی پھونک فرشتے نے مارنی ہے. او دنیا کائنات اندر بسن والے ہو، اس دنیا وچ رہن والے سارے جاندار بے ہوش ہو جان گے. دوسری پھونک مارنی ہے، اے لوگوں دی موت واقعہ ہو جائے گی. تیسری پھونک مارنی ہے، لوگ قبراں وچوں اٹھ کے دوڑنا شروع کر دین گے. او دنیا کائنات اندر بسن والے ہو کیڑی قیامت کہ جس دن آسمان ٹوٹ جان گے، جس دن زمین پھٹ جائے گی، جس دن چاند تے ستارے بے نور ہو جان گے.
جس دن سورج زمین دے قریب آ جائے گا، او لوگو جس دن وحشت خوف تو حاملہ اپنا حمل گرا دے گی، جس دن و امی ہی و ابی و صاحبتی ہی و بنی، جس دن ماں بیٹا تے بیٹا ماں کولوں دور ہو جائے گا، خامد بیوی تے بیوی خامد نو نہیں پہچان سکے گی، او لوگو جس دن کوئی ایک دوجے نو پوچھن واسطے تیار نہیں ہوئے گا، میرے آقا اس دن کچھ لوگاں دی سفارش کرنگے، میرے آقا اس دن کچھ لوگاں دی شفاعت کرنگے تے نال جنت وچ لے جانگے۔ او لوگ کون ہونگے؟ دنیا کائنات اندر زندگی بسر کرنے والو، او لوگ او ہونگے جنہ دا رویہ اچھا ہوئے گا، او لوگ او ہونگے جنہ دا خلاق اچھا ہوئے گا، او لوگ او ہونگے جنہ دا انداز اچھا ہوئے گا۔ میرے آقا اس دن اپنے نا امتیاں دی سفارش کرنگے، جدوں دن حشر دے سوال ہونگے، حامی ساڑے آمینہ دے لال ہونگے۔ ترہ کھیسیاں وچوں ہاتھ کڈو نا، ایک ہاتھ چوک کے آکھو سبحان اللہ، تھوڑی جی ہمت کرو تھوڑا جیا ہاتھ چوک کے آکھو سبحان اللہ۔ جدوں دن حشر دے سوال ہونگے، حامی ساڑے آمینہ دے لال ہونگے، حامی ساڑے آمینہ دے لال ہونگے، جیڑے رہندے پاڑے دے، جیڑے رہندے پاڑے دے درود آپ تے، جیڑے رہندے پاڑے دے درود آپ تے، جنتاں چ مصطفیٰ دے نال ہونگے، جدوں دن حشر دے سوال ہونگے، حامی ساڑے آمینہ دے لال ہونگے۔ کون آمینہ دے لال؟ کون آمینہ دے لال؟ شان آمینہ دے چن دی سناواں تے دل نو سکون مل دے، شان آمینہ دے چن دی سناواں تے دل نو سکون مل دے، تے دل نو سکون مل دے۔ ایتاں پڑھ دیاں حدیثاں پڑھ دیاں زندگی گزاراں تے دل نو سکون مل دے۔ ماشاءاللہ تسی دیکھ رہے ہو اسٹیج دی زینت بن رہے نے، مایا ناز خطیب دی شان بلبل قرآن محبوب عوام جناب قاری محمد یاسین بلوچ صاحب، نعرہ تکبیر، تھوڑی جی بات اور اونچی کرو، نعرہ تکبیر۔ ماشاءاللہ ماشاءاللہ، توجہ فرماؤ توجہ۔ شان آمینہ دے چن دی سناواں تے دل نو سکون مل دے، تے دل نو سکون مل دے۔ ایتاں پڑھ دیاں حدیثاں پڑھ دیاں، ایتاں پڑھ دیاں حدیثاں پڑھ دیاں زندگی گزاراں تے دل نو سکون مل دے، تے دل نو سکون مل دے۔ ہن نام ہسی وچ تو میماں، ہن نام ہسی وچ تو میماں، چم ہونٹ پہ کر دے تعظیماں، چم ہونٹ پہ کر دے تعظیماں، پڑھ نام محمد سناواں تے دل نو سکون مل دے۔ شان آمینہ دے چن دی سناواں
تے دل نو سکون ملدا ہے۔ سارے تو پہلے قیامت والے دن ساری کائنات دے امام پیغمبر نے فرمایا او بندہ میرے نال میری قربت پا لوے گا، میری صحبت پا لوے گا، میری ہمسائیگی جنت وچ پا لوے گا، او میرا پڑوسی بن جائے گا۔ فرمایا ان اقربکم منی منزلا یوم القیامت احاسنکم اخلاقا فی الدنیا۔ دنیا دے اندر لوگو جدا اخلاق اچھا ہوئے گا، جدا رویہ چنگا ہوئے گا، جدیاں عادتاں چنگیاں ہون گیاں، انداز و مزاج اچھا ہوئے گا، اچھا اخلاق بنی اعلیٰ چیز ہے۔ صحیح بخاری دے اندر لکھے آئے من خیارکم احسنکم اخلاقا۔ لوگو تاڑے سارے چو بہتر ہوئے جدا اخلاق اچھا ہے۔ نبی پاک علیہ السلام دا ایک تیسرا فرمانے گرامی صحیح مسلم شریف دے اندر فرمایا ان من احبکم الی احسنکم اخلاقا۔ تاڑے سارے چو مینوں تے او بندہ محبوب لگ دے جدا اخلاق اچھا ہے۔ سنن ابی داؤد دے اندر لکھے آئے ان المؤمن لیدرک بحسن خلقہ درجۃ الصائم القائم۔ فرمایا جیڑا بندہ اپنا اخلاق اچھا بنا لیندا ہے وہ بندہ ایویں ہے جویں دناں نو نفلی روزے رکھدا ہے تے راتاں دے قیام کردا ہے۔ او لوگو جے نبی دی قربت چاہندے ہو پھر اچھا اخلاق اپنا لو، اچھے انداز بنا لو، اپنے رویے تبدیل کر لو، غصے کینے ختم کر دیو، حسد تے بغض ختم کر دیو، تعصب تے اناد ختم کر دیو، لڑائیاں تے جھگڑے مکا دیو، دلاں دیاں میلاں ختم کر دیو، اور دل صاف کر لو، حق سچ نو اپنا لو، آپس وچ محبتاں پا لو تے نفرتاں مٹا دیو۔ کل قیامت والا دن ہوئے گا، نبی پاک دی قربت مل جائے گی۔ تے دوسرے نمبر تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اول الناس بی یوم القیامت اکثرهم علی صلاۃ۔ آپ فرماتے ہیں او لوگو جڑا دنیا دے اندر زیادہ تو زیادہ میں محمد تے درود پڑھے گا صلی اللہ علیہ وآلہ وسلم، فرمایا کل قیامت والے دن اونا زیادہ ہی میں محمد دے قریب ہوئے گا، میں محمد دیاں قربتاں پا لوے گا، میری صحبت تے ہمسائیگی پا لوے گا۔ او لوگو توجہ کریں آجے، درود پڑھنا بہت بڑا عمل ہے، درود پڑھنا بہت بڑی عبادت ہے۔ میرے آقا فرما دینے جیڑا بندہ صبح و شام 10 واری میں محمد تے درود پڑھ دے اللہ او دے اوپر رحمتاں دی بارش فرما دینے، اللہ او دے گناہ معاف کر دینے، اللہ رب ذوالجلال او دے درجے بلند کر دینے۔ او لوگو آپ نے فرمایا جیڑا میرا نام سن کے درود نہ پڑھے، درود پڑھنا بھول گیا، او لوگو میرے آقا فرما دینے سمجھو جنت دا راستہ بھول گیا۔ فرمایا دنیا تے سب تو بڑا کنجوس تے بخیل ہووے جدے سامنے میرا نام لے آ گیا ہے لیکن انہیں درود نہیں پڑھیا۔ میرے آقا فرما دے او دعا معلق رہندی ہے، او دعا لٹکی رہندی ہے، جڑی دعا تے کیتی جائے لیکن اس دعا دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام تے درود نہ پڑھیا جائے، او دنیا کائنات اندر زندگی بسر کرنے والو جے چاندے ہو دکھ مک جاون پھر نبی پاک تے درود پڑھو، جے چاندے ہو غم ٹوٹ جاون پھر نبی پاک تے درود پڑھو، جے چاندے ہو رزق وچ اضافہ ہو
جائے پھر نبی پاک تے درود پڑھو جے چاہتے ہو گھر وچ فراوانیاں آ جاون پھر نبی پاک تے درود پڑھو جے چاہتے ہو خوشیاں آ جاون پھر نبی پاک تے درود پڑھو جے چاہتے ہو عزتاں مل جاون پھر نبی پاک تے درود پڑھو جے چاہتے ہو صحیح والے پروٹوکول مل جاون پھر نبی پاک تے درود پڑھو جے چاہتے ہو کسے بھی میدان اندر کنڈ نہ لگے او لوگو پھر نبی پاک تے درود پڑھو جے چاہتے ہو کل قیامت والا دن ہووے جدو جنتی جنت نو جامن میرے آقا مینو بادو تو پکڑ کے نال جنت وچ لے جامن تے پھر نبی پاک تے درود پڑھو توجہ کرے آجے او بیلیا توحید دیاں محفلاں سجایا کرے دن راتی سونے تے درود پہنچایا کرے دن راتی سونے تے درود پہنچایا کرے سدا رہنگیاں تیرے گھر سدا رہنگیاں تیرے گھر خوشحالیاں رب بھیجدا دروداں دیاں ڈالیاں رب بھیجدا دروداں دیاں ڈالیاں نبی پاک دا ساتھ جے لینا ہے قیامت والے دن پھر نبی تے درود پڑھنا ہے تے تیسرا عمل کیے توجہ فرمایا جے ساری کائنات دے امام پیغمبر آمین دے لال شاہ امم سلطان مدینہ آقا دو جہان فرمایا من آل جاریتینی حتی تبلغا یوم القیامتی آنا وہوا ودم اصابیہو میرے آقا فرما دینے او دنیا کائنات اندر زندگی بسر کرنے والو جے چاہتے ہو کل قیامت والے دن تانو میں محمد دا ساتھ مل جائے پھر میرے آقا دے فرمان تے عمل کر لو فرمان کیے میرے آقا فرما دے جنہوں اللہ نے دو بیٹیاں تا فرمائیاں جنہوں اللہ نے دو تیاں تا فرمائیاں انہیں اونا دی اچھی کفالت کیتی ہے اونا دی اچھی پرورش کیتی ہے اونا نال حسن سلوک والا معاملہ کیتا ہے اچھا برتاؤ کیتا ہے بیٹیاں تو نفرت نہیں کیتی بیٹیاں نو بے کے منہ نہیں مروڑیا اوہ بیٹیاں تے غصے نہیں کڈے اوہ بیٹیاں نال برا سلوک نہیں کیتا میرے آقا فرما دینے لوگوں بیٹیاں دی اچھی کفالت کرن والا انہاں نال حسن سلوک کرن والا میں محمد دے نال کل قیامت والے دن ایویں ہی ہوئے گا جویں دو انگلیاں نال نال ہوندیاں نے دو انگلیاں جویں نال نال ہوندیاں نے میں قربان جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ایک دوسرا فرمانے گرامی ہے میرے آقا فرما دینے لوگوں جنہوں اللہ نے 3 بیٹیاں دیتیاں یا 2 بیٹیاں دیتیاں اللہ رب ذوالجلال نے انہوں عطا فرمائیاں انہیں حسن سلوک کیتا فلاح الجنہ وہ جنت دے اندر چلا جائے گا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او اللہ دی جنت اندر جائے گا ایک تیسری روایت دی اندر جنہوں اللہ نے 2 بیٹیاں یا 2 بہناں تا فرمائیاں اچھی کفالت کر دے انہاں دی اچھی پرورش کر دے فرمایا او بندہ اللہ دی جنت دا مہمان بن جائے گا بیٹیاں بیٹیاں غور کرے اجے مومنوں مسلمانوں ہوندیاں نے تے پرونیاں ہوندیاں نے لیکن اس کے گزرے
ایسے معاشرے دے اندر اوے بیٹی نال برا سلوک کیتا جا رہا ہے، او دے حقوق غصب کیتے جا رہے نے۔ تیرے پاکستان دی سرزمین تے بیٹی پیدا ہوئی ہے، باپ نے 7 فیر مار کے جان تو مکا دیتا۔ بیٹی کیوں پیدا ہوئی؟ بیٹی پیدا ہوئی ہے اپنی بیوی نو طلاق دے دیتی۔ بیٹی کیوں پیدا ہوئی ہے؟ اوے مسلمانوں غور کرو، پرسوں دی گل ہے، پرسوں دی 2 نوجوان بھراواں نے سکی بہن نو فائرنگ کر کے قتل کر دیتا۔ انہیں اپنے حق دا مطالبہ کیوں کیتا ہے؟ اوے بیٹیاں اللہ دی طرف رحمت نے، خدا را انہاں نال اچھا سلوک کیتا جائے۔ اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اے تاج تے عزت ہوندیاں نے، اے تاج تے عزت ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، ماں نال وفاواں کردیاں نے، بابا لئی دعاواں کردیاں نے، ماں باپ دی غیرت ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، نا شکوہ کرن تقدیراں دا، بڑا مان انہاں نو ویران دا، ویران دی عزت ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے۔ اے بیٹیاں اللہ پاک نے ایسی چیز بنائیاں نے، اے بیٹیاں اللہ پاک نے، میرے نبی پاک دی بیٹی بھی پیاری سیدہ فاطمہ تو زہرا، میرے آقا دے جگر دا ٹکڑا، میرے آقا دے دل دا ٹوٹا، میرے آقا دے دل تے اکھاں دا سکون، جدا نام فاطمہ حسنین دی مائیں، جدا نام فاطمہ حسنین دی مائیں، جو رحمتاں دی چھائیں، جو رحمتاں دی چھائیں، حسنین دی مائیں، میرا دین ہے محمد، ایمان ہے محمد، ہر جان دی میں سنے خود جان ہے محمد، محمد دی جیڑی جائیں حسنین دی مائیں۔ جے جنت دے اندر نبی دا ساتھ چاہتے ہو، اپنے اخلاق سنوار لو، کثرت نبی پاک تے درود پڑھو، بیٹیاں دی اچھی پرورش کرو، انہاں نال اچھا برتاؤ کرو، جنت دے اندر سونے نبی پاک دا ساتھ مل جائے گا۔ میری دعائے اللہ رب ذوالجلال سانو عمل دی توفیق عطا فرمائے، اور آج دی بزم جنہ ساتھیاں نے سجائیے جناب چودھری عدد جوید صاحب اور انہاں دے اہل خانہ، اللہ سب واسطے ذریعہ نجات بنائے، توشہ آخرت بنائے، وآخر دعوانا ان الحمدللہ۔